ہمارے اس پروگرام کے خصوصی مہمان جناب لاہوری شہزادہ شاعر انقلاب شاعر توحید سنت بلبل مدینہ جناب حضرت مولانا قاری عبدالعظیم ربانی صاحب وہ آئیں اور نعتیہ کلام پیش کریں۔ محترم جناب قاری محمد عبدالعظیم ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بالکل نہ سادہ آواز کریں، یہ شور تھوڑا سا کم کریں، بیس کم کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، آواز آ رہی ہے جی؟ سلام کا جواب دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی مکرم جناب محمد الرسول اللہ، نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت، آپ کی شان اور آپ کی عفت کے حوالے سے انشاءاللہ چند جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں اور اللہ تعالیٰ کی توحید کے، اور آخر میں انشاءاللہ مکہ اور مدینہ کی عظمت کے حوالے سے انشاءاللہ چند جملے پیش کر کے اجازت چاہوں گا۔ میں مشکور ہوں فضیلت الشیخ حضرت مولانا سید عمر خطاب حافظہ اللہ تعالیٰ متعن اللہ بطول حیاتہ، اور محترم جناب حافظ فرحان ربانی صاحب حافظہ اللہ تعالیٰ کا، جن کی محبت بری دعوت پہ آپ احباب کے سامنے چند اشعار پڑھنے کا موقع ملا۔ تو جو ہی میں حمد پڑھوں یا آقا کی شان میں نعت پیش کروں، محبت پیار الفت عقیدت کے ساتھ بلند آواز سے سبحان اللہ کی صدا بلند کیجئے گا۔ یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے، میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نام اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا۔ اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ اللہ کون کرے انکار تیریاں شان ادا، اللہ کون کرے انکار، اللہ کون کرے انکار تیریاں شان ادا، تو اے مالک کلا، اللہ تو اے مالک کلا کل جہان ادا، اللہ تو اے رازق کلا کل جہان ادا، تو اے مالک کلا، رب تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائیے، رب تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائیے، کئی ساری عمر نہ نیتی کم کی دوسیا، کئی ساری عمر نہ نیتی کئی ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی شوق ازانا دا، شوق ازانا دا کون کرے انکار، جزاکم اللہ تعالی فرحان بھائی۔ اللہ پاک تہاڈے رزق حلال دے اندر مزید برکت رحمت عطا فرمائے۔ محبت پیار کیجئے، دل لگا کے سماعت فرمم دے جانا۔ اللہ کون کرے انکار تیریاں شان دا، تو اے مالک کلا، رب تو اے مالک کلا کل جہان دا، اللہ تو اے مالک کلا کل جہان دا، تو اے مالک کلا، رب تیری رحمتاں دا کوئی وی شمار نہیں، بندہ نہیں جیڑا تیرا شکر گزار نہیں، بندہ نہیں جیڑا تیرا شکر گزار نہیں، بندہ نہیں جیڑا تیرا شکر گزار نہیں، تیری رحمت دے در کھلے اللہ سنیا، تیری رحمت دے در کھلے
कई याद करन कई पुल फर्क ईमान ना दा फर्क ईमान ना दा कौन करे इनकार अल्लाह जी कौन करे इनकार तेरिया शाना दा तू है मालिक कल्ला रब तू है राजिक कल्ला कुल जहाना दा तू है मालिक कल्ला और काम की देवासियां जिटी रोंद रहन वाले किताबों सुनतियां परवानियां जिन्हें सीने दे अंदर अल्लाह दी तौहीद अल्लाह दा प्यार यार मैनू खुश करन वास्ते नहीं बोलना मैनू राजी करन वास्ते ना बोलिया जे लेकिन जिन्हें सीने दे अंदर अल्लाह दी तौहीद अल्लाह दा प्यार जरा सच्चा बादू लहरा के जरा खुल के कहो सुभान अल्लाह अल्लाह कौन कर नाराए तकबीर शाने मुस्तफा शाने तौहीद अजमत मुस्तफा जनाब शायर इंकलाब जनाब हजरत मौलाना अब्दुल अजीम रबानी साहब अल्लाह कौन करे इनकार अल्लाह कौन करे इनकार तेरिया शाना दा तू है मालिक कल्ला रब तू है राजिक कल्ला कुल जहाना दा तू है मालिक कल्ला जेड़े लोकी अल्लाह तेरे घर विच आंदे ने चोलियां भर भर घर जांदे ने जेड़े लोकी अल्लाह तेरे घर विच आंदे ने चोलियां भर भर घर जांदे ने तू रखना आप ख्याल सुने अल्लाह तू डांटाए लजपाल तू डांटाए लजपाल तू रखना आप ख्याल अपने मेहमाना दा अपने मेहमाना दा रखना आप ख्याल अल्लाह जी कौन करे इनकार तेरिया शाना दा तू है मालिक कल्ला रब तू है राजिक कल्ला कुल जहाना दा तू है मालिक कल्ला और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शान सुनाम तो पहला अल्लाह दा शुक्रिया अदा करदिया होया क्यों ना कह जावा खालिका तेरिया ने सब मेहरबानियां और जिदे दे अल्लाह दियां मेहरबानियां सज्जा बहुत लहरा के खिंच के कौन सुभान अल्लाह खालिका तेरिया ने सब मेहरबानियां मालिका तेरिया ने सब मेहरबानियां अल्लाह तेरी शान निराली नबी वाली सब तेरे सवाली अल्लाह तेरी शान निराली नबी वाली सब तेरे सवाली जेड़ा तेरे दर ते आवे मोड़े ओनू कदी न खाली अल्लाह जेड़ा तेरे दर ते आवे मोड़े ओनू कदी न खाली तवज्जो जदों दी है असी होश संभाली अल्लाह तेरे दर दे सवाली जदों दी है असी होश संभाली अल्लाह तेरे दर दे सवाली किसे दे दर असी जाना नहीं हो खैरा तू ही पानिया खालका तेरिया ने सब मेहरबानियां मालका तेरिया ने सब मेहरबानियां मालका तेरिया ने सब मेहरबानियां और अल्लाह सुनिया मैं दुआ करनी चाहना जिन्हें जिन्हें मक्का ते मदीना वेखे अल्लाह उन्हां नूं बार बार
جن نہیں ویکھیا اللہ میرے سمیت سبنا نو مکے تے مدینے دین بار بار ہاتھ نصیب فرما دین کیوں نہ کہہ جاواں اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں آمین کہہ دو اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں صفا مروہ دی سعی کر کے حاجرہ پاک دی سنت داواں آمین کہہ دو صفا مروہ دی سعی کر کے حاجرہ پاک دی سنت داواں راج راج پیواں زمزم راج راج پیواں زمزم کرتے میر پانیاں خالقہ تیریاں نصاب میر پانیاں رازقہ تیریاں نصاب میر پانیاں جی مالکہ تیریاں نصاب میر پانیاں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شام دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا جانا یار امام تادا ہوئے گاں سینہ ٹھرے گاں کیوں نہ کہہ جاواں بڑی محبت دے نال دل لگا کے سماتر من دے جانا دل جان جی دے نال لونائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نال لونائے او دا نام محمد سونائے انج رکھے عرب نے نا چون کے پہ اکمب دا برا کوئی نا سن کے پہ اکمب دا پہ اکمب دا برا کوئی نا سن کے اونا ور کا بلا کوئی ہونا اے او دا نام محمد سونائیں صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نال لونائیں او دا نام محمد سونائیں کی بحث پہ کر دے او شانہ دے انو ستے آرب آسمان آتے انو ستے آرب آسمان آتے جیڑا فلک دا بنے پراؤن آئے جیڑا فلک دا بنے پراؤن آئے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نال لونائے او دا نام محمد سونائے اور کامو کی دے بازیاں بڑا قیمتی جملہ پیش کرنا جانا لکھا کرونا خربا دا جملہ امام تادا ہوئے گا جی دے سینے دے اندر آقا دا پیارے سرکار دی محبتیں دل لگا کے سماعت فرمان دے جانا امام تادا ہوئے گا کیوں نہ کہہ جاواں دل جان جی دے نال لونائیں او دا نام محمد سونائیں تن حشر تے لوکی رول ویسل نبی امتانوں اوتھے بول ویسل نبی امتانوں اوتھے بول ویسل جنا کم اوتھے ساڑے آنائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نال لونائے
او تنا میں محمد سنائے او تنا میں محمد سنائے اور ماشاءاللہ حج عمرے دی ورکشاپ محبت دی گل کرنا چاہنا اللہ میں مسافر ہاں اللہ سونے میں مسافر دعا کرنی چاہنا اللہ سونے میرے مجمع دے اندر جنہیں جنہیں مکہ تے مدینہ ویکھے ہیں اللہ سونے تو انہاں نو بار بار تے جنہیں نہیں ویکھے اللہ سونے میرے سمیت سبنا نو مکہ تے مدینے دین بار بار حاضری نصیب فرما دے تائی تیرا پیر عبدالعظیم ربانی گلی گلی کوچے کوچے اے ہوکا لندہ پھر دے تے کیوں نہ کہہ جاواں میں بھی مدینے جانے اسمی مدینے جانے اللہ جی میرا دل کر دائے آمین کہہ دو یار آمین کہہ دو قبولیت یا گڑیاں نے اللہ سونے آنگ میں دعا کر لگا آمین کہہ دیا جائیں بڑی وٹی دعا دے لگا آج تک کسی نے دعا نہیں کی تھی اللہ سونے آنگ جڑا جملہ سن کے اچھی آمین کہے اللہ سونے آنگ انہوں دنیا دے چکران تو بچا کے مکہ تے مدینے دے چکران بے چھپا دے آمین کہہ دو کیوں نہ کہہ جاواں میں بھی مدینے جانے اساں بھی مدینے جانے اللہ جی میرا دل کر دائے اللہ جی میرا دل کر دائے اللہ جی میرا دل کر دائے بیت اللہ دے چار چفیرے میں چکر لاواں گا بیت اللہ دے بیت اللہ دے بیت اللہ دے چار چفیرے میں چکر لاواں گا اپنے روسے ہوئے رب نو میں رو رو مناواں گا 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 زمزم نال پیاس بجائیے زمزم نال پیاس بجائیے اللہ جی میرا دل کر دائے تسی بھی کہہ لو اللہ جی ساڈا دل کر دائے میں بھی مدینے جانے اساں بھی مدینے جانے اللہ جی میرا دل کر دائے ہاتھ بن کے ربانی اللہ تیرے تلے پاندا آئے ہاتھ بن کے عظیم اللہ تیرے تلے پاندا آئے ہاتھ بن کے ربانی اللہ تیرے تلے پاندا آئے تین تیرا دیے ہوئی تینو عرض سناندا آئے کہ میں بھی مدینے جانے اساں بھی مدینے جانے اللہ جی میرا دل کر دائے ربا جی میرا دل کر دائے میں بھی مدینے جانے اللہ جی میرا دل کر دائے ٹور پیندے نے لوکی مینوں قافلے چھڈ کے میں بھی روندا رہ جانا قافلے تک کے میں بھی روندا رہ جانا قافلے تک کے میں بھی سنگ رل جاواں اسی بھی سنگ رل جائیے اللہ جی میرا دل کر دائے ربا جی میرا دل کر دائے میں بھی مدینے جانے اللہ جی ساڈا دل کر دائے نعرہ تکبیر بلند آواز سے استقبال کیجئے شیخ صاحب نعرہ تکبیر ماشاءاللہ شیخ صاحب تشریف لا چکے ہیں اہلا و سہلا مرحبا جی اینو ست بسم اللہ بغیر راگ لے محبت کے نال بڑی محبت دے نال آخری کلام تے میرا سلام فرمائش پوری کر کے اجازت چاہواں گا بڑی محبت دے نال سماعت فرمم دے جانا ربا میرا دل کر دا ربا میرا دل کر دا ملتزم نال سینہ لاواں کو سبحان اللہ ربا میرا دل کر دا
رب میرا دل کردا بیت اللہ نو جفیاں پاواں رب میرا دل کردا ملتزم نال سینا لاواں سونا پتھر تے سونیاں کلینا سونا پتھر تے سونیاں کلینا جیڑا ویندا ٹھر جاند سینا سونا پتھر تے سونیاں کلینا جیڑا ویندا ٹھر جاند سینا بابے فہد وچ بہ کے بابے فہد وچ بہ کے تیرے کر دے شیر بناواں رب میرا دل کردا رب میرا دل کردا ملتزم نال سینا لاواں رب میرا دل کردا ملتزم نال سینا لاواں سونے روزے دی سونی جالی توجہ کیجیے کموکی دے باسیاں سونے روزے دی سونی جالی او جالی کرما والی سونے روزے دی سونی جالی او جالی کرما والی سونے روزے دی سونی جالی او جالی کرما والی جتھے نبی نال ابو بکر عمر سوتے جتھے نبی نال ابو بکر عمر سوتے او نہ کیتیاں نبی نال وفاواں رب میرا دل کردا رب میرا دل کردا ملتزم نال سینا لاواں رب میرا دل کردا رب میرا دل کردا ملتزم نال سینا لاواں تیرے کر دے دوارے گھماں نالے حجرے اسمد چوماں تیرے کر دے دوارے گھماں اللہ سونے تیرے کر دے دوارے گھماں نالے حجرے اسمد چوماں صفا مروا دی سائی کر کے تینو مولا میں مناواں رب میرا دل کردا رب میرا دل کردا ملتزم نال سینا لاواں آخری فرمائش تے میرا سلام کیوں نہ کہہ جاواں حافظ فرحان ربانی صاحب دا حکم پورا کرنا چاہنا اللہ رب رحمان نے سانو کیڑا پیر عطا فرمایا ہے جیڑا پیراں دا پیر بدرے منیرے شیما دا ویر تائیں گلی گلی کوچے کوچے اللہ دی توہین دا پرچار بھی کرتا پھردا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان بیان کرتا پھردا کیوں نہ کہہ جاواں سو سو وارے اسی ہاں راضی کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا سرور دواں جہانا لوگ گھرانوں لے کر جاول اٹھ بکریاں گائی اسی گھرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی مکدی آخر نوں مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے اور کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں سو حسرت سا سر تے گنڈ گل مکدی مکاواں شیخ صاحب دی موجودگی دے اندر اللہ دی توہین دا ترانہ بولنا چاہنا گلی گلی کوچے کوچے پیغام جانا ہے اللہ دی توہین دا ترانہ سن کے لے جاؤ کیوں نہ کہہ جاواں مسلمان دا کم نہیں نہ منے مسلمان دا کم نہیں
نہیں نام مننے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نام مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جتو ہندی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا بڈا باپ شعیب تے پوت کوئی نہیں پیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں ایس بہار دیاں اونوں کون پوچھے تو اے کی کرنے ایتا مرضیاں مالک مختار دیاں کہنا پوے گا ہر شہد قدر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اتے زمین کھلیار دینا تھما بعد اسمان ٹکا دینا تیرا چاہے جو جی اوہ تو کرنا تگڑے ماڑے یا کولو مروا دینا نا پچھم تے آمیں تے نا پچھے گل مک گئی نا پچھم تے آمیں تے نا پچھے کئی سالی ایدان لگا دینا اگر پچھم تے آمیں تے پلے اندر نانی سپنے یاد کرا دینا ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا او مومی چوکم کر کے دے سن تو اونا دے بمب بنا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سن دے تے کیڑی لڑا دینا پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت تے منظر دکھا دینا حضرت مریم تے جدو بہتان لگا کام کید باسیا حضرت مریم تے جدو بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جدو بہتان لگا اونا دی اہل دا بچہ بلوا دینا امی ایشا تے جدو بہتان لگا ربا آپ شہد تا پا دینا ولولا اس سمیع تمو ہو قل تم ما یکون لنا ان تکلم فی ھذا سبحانک ھذا بہتان عظیم امی ایشا تے جدو بہتان لگا ربا آپ شہد تا پا دینا تیری صفت تے مالک مکنی نہیں ربانی اپنی گل مکا دینا